کہیا اے، فنکاراں دے حوالے نال تسی ایہناں دی بالکل ہر وقت ویلفیئر کیتی اے، ہر بندے نوں پروموٹ کیتا اے، اس گل دے وچ کوئی شک نہیں۔ اسی امید کرنے آں کہ تسی ایہناں فنکاراں دی آواز، جیویں کہ رشید انجم صاحب نے دسیا، راجو انگریز صاحب نے دسیا، ایہناں دی آواز جیہڑی اے تسی اپنے اعلیٰ افسران تک پہنچاؤ گے، حکومت تک پہنچاؤ گے کہ ایہہ لوک جیہڑے نیں، ایہہ مستحق نیں۔ ایہناں دے تے 2، 3، 4 مہینے توں جیہڑے نیں ویسے چولہے بند ہوئے ہوئے نیں۔ ویسے وی ایہناں دی بھیڑی حالت اے، پیسے بچا کے رکھدے۔ رکھدے کوئی نہیں۔ ایہہ جیہڑے گان وجان والے ہوندے نیں، ایہناں دے اک سیاپا اے، بھاویں ایہناں کول کروڑاں روپیہ وی اکٹھا ہو جائے نا، ایہہ پنجاں چونہہ دناں بعد وی ایہناں دا اوہی حال ہو جاندا اے۔ قدرتی گل اے ویسے۔ فنکاراں دا تے وچاریاں دا حال ای ایویں، ایہناں کول کدی بڑے پیسے ہوندے نیں تے کدی ایہہ کرائے توں تنگ ہوندے نیں۔ اوہ آہندے نیں، کدی اتے کدی تھلے، کدی پوری بلے بلے، کدی اتے کدی تھلے، کدی پوری بلے بلے، کدی تے سنبھالے جاندے ساتھوں نوٹ نہ، کدے ککھوں ہولیاں کمائیاں رہندیاں، سدا نہیں حالات رہندے ماڑے بندے دے، او سدا نہیں او بندیاں چڑھائیاں رہندیاں۔ ایہہ وقت وقت دیاں گلاں نیں۔ راجو انگریز جی جیہڑے نیں نا، اوہ سانوں انگریزی دے وچ کسے